اشارتن جملہ میں عرض پہ کرنا جے قبول فرما جاؤ تو دی سارے دے سارے زوار جی شاملو میرے نال کبھی ہم کل یا پرسو دی مجلس میں ایک ہم تے ضرور پڑھسا لیکن اگے جانا چاہنا ہم نے تجھے ہم نے تجھے کوثر عطا کیا زاکر صاحب جی بابا کوثر لفظ مونہ سے عطا کی ہے بابا چلو چلو نہیں شابش نہیں شابش بابا جی میں تھوانو یرز چے کرا دربار شام دا آئے حسین دی پاک بہن دا خطبہ موجود ہے بلکہ شبیر دی دھی دا بھی خطبہ موجود ہے حسین دی بہن کھلو کے دربار شام نے فرمایا ہے او اہل شام جس بندے میرے باب علی دی ولادت شک کیتا او دے متھے اُتے تحریر لکھی ہوئی ہے جو اے حرام زادہ ہے تے بھرے بھرے میں جو بندہ اٹھ کھلوتا اسے گل دا تیری بھی شابش غلط ہے تے انہاں دی بھی گل غلط ہے کیونکہ انہاں بی بی دا خطبہ نہیں پڑھیا او میں تھوں جملہ سناواں محسوس بھی نہیں کرنا دربار شام دا بی بی دا خطبہ موجود ہے خطبے نے کھلو کے حسین دی بہن فرمایا جس بندے میرے باب علی دی ولادت شک کیتا او دے متھے اُتے تحریر لکھی ہوئی ہے جو اے حرام زادہ ہے بھرے مجمع چ ایک بندہ کھلو گیا او سکھیا میں آکھے منو ہاشم دے مرد دعوے کر دے تو بظاہر مستور ہو کے ایڈا وڈا دعویٰ بی بی فرمایا خاموش آ جا جڑے ویڑے اسی رانے آ کلو نا محمد نے مذکر مؤنث کوئی نہیں فضل جی کو کردہ یا سرکاری میری گل دی سرات